پاکستان دی عدالت لوگاں نال بھری ہوئی ہوندی اے اور وکیل جج صاحب نوں مخاطب کر کے آکھدا اے کہ محترم، میرا موکل بے قصور اے اور تعزیرات پاکستان دی دفعہ 520 دے تحت باعزت بری ہون دا مستحق اے۔ جج حیران ہویا کہ پاکستان پینل کوڈ دیاں تے دفعات ہی 511 نیں، ایہہ کیہڑی نویں دفعہ پیدا ہو گئی اے؟ اور پچھیا، وکیل صاحب، پاکستان پینل کوڈ دیاں تے دفعات ہی 511 نیں؟ تے اگوں وکیل بڑی ڈھٹھائی نال جواب دتا کہ محترم، ویکھو، انصاف کئی واری قانون وچ نہیں نظر آؤندا، بلکہ اینج دی چھپی ہوئی جگہ تے وی مل جاندا اے جتھوں تسی ویکھ نہیں سکدے۔ جج صاحب کتاب منگوائی تے جدوں کتاب کھولی تے کتاب دے درمیان وچ 5-5 ہزار آلے کرارے نوٹ پئے آن۔ جج اکھ مار کے آکھدا اے، وکیل صاحب، واقعی تسی بڑا بہترین ثبوت پیش کیتا اے۔ ہن ایندے دو تن ہور ثبوت پیش کرو تاں کم بنسی۔ ایہہ صرف اک لطیفہ نہیں، ایہہ ساڈے جوڈیشل سسٹم دی حالت اے۔ پاکستانی جوڈیشری کرپشن وچ دنیا دے اندر 180